اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جس طرح سے آیت مقدسہ دا سبق پڑھیا والدین دے متعلق، اللہ کریم فرما رہے ہیں کہ اپنے والدین دے نال اس نے سلوک کرنا ہے، انہاں دے اگے اف بھی نہیں کرنا۔ جو کچھ تواڈے دلاں دے اندر ہے تواڈے اس نیک کردار نو اللہ جاندے نے، اور جو کثرت دے نال توبہ کرے اللہ تعالیٰ فرمایا کہ اس دی بخشش فرما دیندے نے۔ اگلی آیت وچ اللہ فرماندے نے کہ تسی رشتہ داراں نوں انہاں دا حق دیا کرو، مسکیناں نوں انہاں دا حق دیا کرو، مسافراں نوں، اور فضول خرچی نہ کریا کرو۔ ولا تبذر تبذیرا، اور فضول خرچی یعنی کہ بندہ صاحب ثروت ہوئے، صاحب استطاعت ہوئے، وہ دے کول اتنا مال ہوئے کہ اپنے والدین دی خدمت دے اندر وہ صرف کر سکتا ہے، تو فرمایا اس تو بعد پھر وہ رشتہ داراں دا جڑا حق ہے وہ بھی ادا کرے۔ اور اگر کسی کو اتنا مال ہی نہیں، اتنی گنجائش نہیں کہ وہ اپنے والدین دے نال جڑا ہے نا کوئی حسن سلوک ایسا معاملہ کر سکے کہ انہاں دیاں ضروریات پوریاں کر سکے، افلاس فاقہ کشیاں نے، تے فرمایا پھر قرآن نے ایک اور بھی طریقہ دیتا ہے کہ جے اگر تو مالی لحاظ نال انہاں دی خدمت نہیں کر سکدا تے نرم لہجے نال بول کے تے انہاں دی سیوا کر سکنا ہے نا۔ اپنا لہجہ جڑا ہے نا اس نوں نرم کر، اس نے سلوک نال انہاں نہ بول۔ اگر تیرے کول انہاں دی ضروریات زندگی واسطے اتنے پیسے نہیں تے انہاں دے نال بول چال اپنا بہتر کر دے، انہاں نوں وقت دے، انہاں دے کول بیٹھ کے گلاں کر۔ فرمایا کہ جدوں تو انہاں دے دل دے بوجھ نو ہلکا کریں گا تے اے بھی انہاں دے نال حسن سلوک ہوئے گا۔ اگلی آیت دا نشان 27 نمبر ہے، سورہ بنی اسرائیل تے 15واں پارہ، فرمایا ان المبذرین، آخر تے فرمایا نا ولا تبذر تبذیرا، فضول خرچی نہیں کرنی۔ ان المبذرین کانوا اخوان الشیاطین، بے شک فضول خرچی کرنے والا شیطان دا بھائی ہے۔ جڑا فضول خرچی کرے کی ہے کانوا اخوان الشیاطین، فرمایا شیطان دا بھائی ہے جڑا فضول خرچی کرے، شیطانی کماں وچ پیسے نو ضائع کر دینا، لغو کماں وچ پیسے نو ضائع کر دینا کسی دی مدد کرن دی بجائے۔ تسی ویکھیا نہیں بیاواں شادیاں تے اکثر اس طرح ہوندا ہے، بندہ پیسے سٹن لگدا بڑے جو سٹ دے گا، اگر کوئی غریب بندہ آن کے منگے نا کہ 200 روپیہ مینوں دے دے، اتنے شادی تے بیٹھے ہیں تے انہوں دے کے نا 100 روپیہ تے کی کہندے ہے چل چل باہر نکل جا۔ اس دا مطلب ہے کہ کسی دی مدد کرن واسطے جڑا وہ نہیں، کسی نو وکھاؤن واسطے اسی سب کچھ کر سکنے ہیں، مگر جو وکھاوے دا عمل ہے اللہ فرما رہا ہے وہ قابل قبول ہے۔ فرمایا فضول خرچی کرنے والا شیطان دا بھائی ہے۔ وکان الشیطان لربہ کفورا، اور شیطان اپنے رب دا بڑا ناشکر گزار ہے۔ انسان بھی نہ شکر ہے، اللہ انہیاں نعمتاں دے نال نوازدا ہے، بندہ پھر بھی نہ شکریاں کردا ہے۔ اسی ہی بات دے اندر فرمایا کہ جڑا فضول خرچی کرنا ہے او دے واسطے اے بات نو ہی کہنا کافی ہے کہ شیطان دا بھائی ہے، اور شیطان کی ہے کہ جڑا رب دی بارگاہ چوں کڈیا ہویا ہے۔ وَإِمَّا تُعْرِضَنَّ عَنْهُمُ ابْتِغَاءَ رحمت من ربک ترجوها فقل لهم قولا میسورا، اگر بوجہ تنگ دستی دے تانوں انہاں تو منہ پھیرنا پوے تو تسی اپنے رب دی رحمت یعنی خوشحالی تے متلاشی ہو جس دی تانوں توقع ہے، اس اسنا دے اندر، اور اس بات نو بڑی نرمی دے نال کرو انہاں دے نال، یعنی کہ اگر انسان اتنی طاقت نہیں رکھتا جڑی بات عرض کر رہے ہیں
کہ وہ اپنے رشتے داراں دے نال حسن سلوک کر سکے، انہاں دی مالی لحاظ نال مدد کر سکے۔ تے اللہ کریم کی فرما رہے نے، فرمایا فَقُلْ لَهُمْ قَوْلًا مَيْسُورًا، اگر تسی انہاں دی تواڈے تے اتنی خوشحالی نہیں کہ انہاں دی مدد کر سکو، تے فرمایا پھر بڑے نرم لہجے دے نال انہاں دے نال گفتگو کرنی ہے، کڑوے لہجے نال نہیں، سخت الفاظ نال نہیں، نرم لہجے نال گفتگو کر کے تے انہاں واسطے دعا کرنی ہے کہ اللہ تعالیٰ تہانوں بھی خوشحالی عنایت فرما دے۔ بس یہ دعا کرنی چاہیے کہ مالک کدی کسی دا کسی نو محتاج نہ کرے، ہر ایک نو اپنا محتاج رکھے، ہر ایک نو اپنی جناب دا محتاج رکھے، کسی بھی انسان نو ایسے انسان دا محتاج نہ کرے کہ جیڑا وہ دی عزت و نفس نو مجروح کرنے والا ہے۔ ایس پرفتن جدید دور دے اندر اللہ کریم اپنی رحمتاں دے اندر ہر ایک نو لکو کے رکھے۔ یہ دعا کریا کرو اور خاص دعا کریا کرو کہ مالک سونا اپنی رحمتاں دا نزول ہمیشہ ساڈے تے قائم رکھے۔ اگر وہ دی رحمت نہ ہوئے تو انسان قسم اللہ دی کدی بھی زندہ نہ رہ سکے، کسی نو منہ وکھان دے لائق نہ رہ سکے۔ یہ مالک دیاں کرم نوازیاں نے اپنے بندے تے کہ اللہ نے اینا نواز دیتا ہے کہ اپنا اگر بندہ اس بات نو ہی سمجھ لے نا، صرف اس بات نو سمجھ لے کہ میں کس مقصد واسطے دنیا تے آیا، تو یقیناً اس نو کسی چیز دی پریشانی پھر آندی ہی نہیں ہے۔ اور جڑی اصل بات عرض کرنا چاہ رہے ہیں، قرآن نے ایک طریقہ دیتا ہے، فرمایا اگر تواڈے کول مال و دولت آ جاوے تے درمیانہ روی اختیار کرو۔ اگر تواڈے تے مفلسی دے ڈیرے نے، فاقہ کشیاں دے ڈیرے نے، تے دعا کرو فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، تنگی تو بعد آسانی ضرور آوے گی، تنگی تو بعد آسانی وعدہ قرآن نے کیتا ہے۔ اللہ نے اس بات کا وعدہ کر دیتا ہے اپنے بندے نے، بندیا میں تینوں جی اگر تنگی وچ رکھیا تے تنگی تو بعد میں تیرے تے ضرور آسانی نازل کراں گا، مگر اس وقت دا انتظار کر، اور اس وقت دا انتظار کر اور اپنے مالک دا شکر گزار بن کے رہ، اللہ ضرور تیری مدد فرمائے گا۔ دعا ہے کہ مالک سنا عمل سمجھ دی توفیق بخشے، آمین بجاہ بالنبی الامین۔